کتاب التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا وی فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ قائد وناصر دلیلا وعینا حتی تسکن ورزقۃ وتمتع فیہا طویلا رب صلی علی محمد وآل محمد واجل فرجک میں آل محمد۔ میں وہ سرکش ہوں کبھی آتا نہیں جو زیر دام، میں وہ سرکش ہوں کبھی آتا نہیں جو زیر دام، میں نہیں کرتا کسی سلطان دنیا کو سلام، میں نہیں کرتا کسی سلطان دنیا کو سلام، ہاں مگر نام حسین ابن علی آ جائے تو میں غلام ابن غلام ابن غلام ابن غلام۔ بسم اللہ بسم اللہ۔ زندہ باد زندہ باد مردہ باد۔ اختار چنیوٹی دا کلام پڑھا لگا، بڑے تحمل نال سن دیا سو۔ وہ لکھتا کہ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں، مہمان سرائے عالم کے مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ حیدری مہربانی سے مہربانی۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اور ایک مصرع سامنے آگے ذرا لطف گنائے، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اگو لکھتا ہے کہ سلیمان کبھی جبریل کبھی، سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ مہربانی سے سلیمان کبھی جبریل کبھی، بسم اللہ جناب۔ سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ اور قرآن بدل سکتا ہی نہیں، قرآن بدل سکتا ہی نہیں ہے اس کی محافظ ذات جلی، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ توجہ جناب، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ اور آخری مصرعے کے تاریخ گواہی دیتی ہے، سادات پہ حملے ہوتے ہیں۔ تاریخ گواہی دیتی ہے، سادات پہ حملے ہوتے ہیں، اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔ صدا سلامت رہو، کربلا لے تواڈی ساری نوکری اپنی بارگاہ قبول فرماویں۔ وہ جہیں وسن جتھاں سیداں دا تذکرہ ہوندا ہے، وہ لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کریں دن، ای خاندان دے جتنے مرحومین ٹر گئے مالک انہاں دی قبر روشن کرے، ای مجلس دا ثواب مالک انہاں دے نامہ اعمال وچ درج فرمائے۔ حکم آئی پیر جعفر شاہ صاحب دا تعمیل ہو گئی، یہ سارے صاحبان دی صلاح ہوئے تو میں جو میری طاقت حیثیت ہے میں اپنے بادشاہ دی تعریف دا سلسلہ تھوڑا جا کے مزید بدھاؤں۔ او بسم اللہ سے جون
ایلیا دا ایک شعر ہے، وہ لکھتا ہے کہ لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے، لوگ کہتے ہیں کہ قبر میں غم آئیں گے، وہ لکھتا ہے غم کیسے آئیں گے جبکہ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ حیدری، بسم اللہ سائیں۔ علی کہتے ہیں کہ قبر میں ہم آئیں گے۔ اگو لکھتا ہے کہ ملا سے کبھی نسخہ اسلام نہ لینا، ملا سے کبھی نسخہ اسلام نہ لینا، کیوں؟ ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا اور۔ صدا سلامت رہو۔ ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا اور ایک کتا ہو رہی سن گنو کہ اور خصوصاً کتا بزرگاں دی نظر ہے، کیونکہ جوان تو ویسے بھی داد رہندے پن کہ بلا تھوڑا حکم تعمیل ہوگی، نال نال بزرگ جتھے ہی بیٹھن وہ سارے پرجوش ہیں۔ تو بزرگاں دی نظر کتا کرن لگا کہ بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر، بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر، شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا۔ شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا، حقیقت سامنے آئے کہانی لوٹ آتی ہے۔ بس میں قصیدے تے پہنچ گیا۔ حقیقت سامنے آئے کہانی لوٹ آتی ہے، اگر جذب حسینی ہوں روانی لوٹ آتی ہے۔ بتایا ہے زمانے کو حبیب ابن مظاہر نے، علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے۔ مہربانی لو، صدا سلامت رہو۔ آؤ بھائی، مالک تمہارے گھر وسدے رکھے، ویڑے وسدے ہو میں یہ سارے صاحبان دی صلاح ہوئے۔ میں نجف دے والی دی تعریف شروع کراں۔ واقعہ ایک سخیدہ پڑھدا، ولی تے ابن ولی دا پڑھدا، ایمان تازہ کرن دے کیتے قصیدہ مرشد علی دا پڑھدا۔ کوئی نہ کہنال زدے نہ کوئی مقابلہ ہے، تذکرہ ہے مدینے والے سیدان دا، ہر کہیں پڑھن والے اسے انداز تعریف کرنی ہے جویں جویں مدینے والے سیدان وچ حصہ عطا کیتا ہے۔ قصیدہ پڑھن لگا، لیکن اس تو پہلے حالات حضرت ایک روبائی سن گے نا۔ سارے کچھی دے ایک شاعر گزرن، توقیر خان کربلائی، مالک انہوں دی قبر روشن کرے، انہوں کو نیٹ تے سرچ کرائے، انہوں بڑا ہی کمال پڑھا، ہوں تو دنیا تو ٹر گئے۔ انہوں دی میں کو ایک روبائی یاد آئی، انہوں نے لکھا کہ شامی تھی گئے، کوفی تھی گئے، لوگ اج کل ناجوفی تھی گئے، لوگ اج کل ناجوفی تھی گئے، بندہ بدل کے بھیڑیا بن گئے، بھیڑیا اج کل صوفی تھی گئے۔ مہربانی سائیں، بندہ بدل کے، چونکہ میں ابتدائی بھی پڑھنا تا وہ شاہ صاحب میری بات پڑھنا ہے، اپنے حصے دی مجلس ہی پڑھنی ہے، تے نال انہوں کو مجمعی میں سیدھا کر کے دیونے سارا۔ بندہ بدل کے بھیڑیا بن گئے، بھیڑیا آج کل صوفی تھی گئے۔ اگو لکھ دن کہ یہ میرا مزاج کھری گل کری نا، یہ میرا مزاج کھری گل کری نا، جویں حق سمجھتا میں اویں علینا، یہ بئی گہل میرا انوکھا وپارے جو اندھاں دے شہر چ میں شیشے بھی جینا۔ صدا سلامت رہو۔ مرشد بابا نجف دے والی دی تعریف کرن لگا، اپنے پیر امیر دے اختیارات دسن لگا۔ تسا روز ذاکر سن دے ہو، ملک دا کیڑا ذاکر ہے جڑا تمہارے سامنے نہیں پڑھ کے گیا؟ ہر ذاکر پڑھا، لیکن ہن جی میں ساری ذاکری دا انداز ہے، اس دائرہ کار دے اندر رہ کے میں اپنے بادشاہ دی تعریف پہ سنوے نا۔ خیبر دے میدان وچ کھڑ کے نبیاں دے سلطان ایک سڈ مارا ہے، میں وہ سڈ بھی وہ قصیدے دے وچ ایڈ کیتا ہے، لیکن اتنا میں ضرور آکساں
کہ تم میں ہیرے کی صفت ہے تو اندھیرے میں ملو، تم میں ہیرے کی صفت ہے تو اندھیرے میں ملو، کیوں؟ دن میں تو کانچ کے ٹکڑے بھی چمک اٹھتے ہیں۔ ہوں نعرہ سناؤ میرے بادشاہ دے نام، مائک آ گیا، مرشد بابا ہوں سب سننا ہے۔ شاہ مرداں، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، علی پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، علی پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، ذرا ایک قصیدہ ہی سنا ہے۔ پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، علی پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا۔ بھائی جان تھوڑا جا سوزی آلے مائکہ کو نال قابو کرے سو، سپیکر جانے تے تسا جانو، مجمع جانے تے میں جانا، شاہ جانے تے رہ جانے، آیا اتھدا، علی پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، علی پہلوان حاج تھدا، جنگ دا سامان نعت کے قرآن حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، نعت کے قرآن حاج تھدا، جنگ دا سامان آیا، کل ایمان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، سندا میں جنگ دا سامان آیا اتھدا۔ خیر بھائی مرشد بابا او آخر تھی ہر چہرے تے میری نگاہ ہے، میں مجمع بالکل تیار ہے قصیدہ سنن واسطے، کوئی درمیان دے وچ تشریحاں دی گنجائش بندی بھی نہیں، توارے سارے پنڈال کو نال لا کے مرشد بابا تسے میرے نال جلو، اپنے سوزیاں کو نال لا کے میں گھتی وینا جنگ احد، جتھا میرے پیر علی دے ہاتھ دے ڈھیر ساریاں تلواراں ترٹ گئیاں تے عرش تو ذوالفقار نازل ہوئی، وہ جڑی میرے پیر دے ہاتھ 70 گز ود ہوئے دی ہے، میں مصر دے وچ رسے سوکے سنداز دی تلوار ہے، میرے مرشد علی تے پہنچی کیویں، اس تلوار دی خاصیت کیا ہے، اور درجات بلند ہوئے شہید علامہ ناصر دے، وہ پڑھ دین کہ امام حسین دے ذکر زبان نہیں تھا، عقیدے بول دین۔ بھائی جان حیدری جے عقیدے بول دین تا گل میں اتھو شروع کرن لگا، او حد دی لڑائی انج دی ایلی ایک چلائی انج دی، بسم اللہ سائیں، بسم اللہ سائیں، بڑی مہربانی سائیں۔ ویسے نیاز تو ساں مصرے دے بعد ریونی آئی کہ نہیں تو کو ولا آئی نہ نیاز دیونی پہ، اچھا بسم اللہ سائیں، یک زباں ہو کے نعرہ حیدری جی، اچھا بسم اللہ سائیں، صدا سلامت رہو، چلو بخاری دی نیاز بخاری تک پہنچ گئے، ہن جنگ احد دے حوالے نال شیر پہ پڑھتا ہے، او حد دی لڑائی انج دی ایلی تیغ چلائی، نوواری ڈنگی ہو گئی لوہار بڑھائی، او ہتھن ید اللہ لوہ بڑیا ملائی، کچھ فار جو تھے ہو شاہ جرت بھی کھائی، نبی پاک تے قدم نو چم کے ایلی گل سنوائی، نبی کول موجود دو تیغاں علماء دی لکھائی، نبی جان کے ہونے اسمانت ہوائی، وچ شولے بھڑک دے پائے حیران خدائی، جن بیٹھا ہا کرسی تے، جن بیٹھا کرسی تے، بھائی ملک دعائی انج دی ایلی پہلوان حاج تھدا، جنگ دا سامان آیا اتھدا، علی پہلوان حاج تھدا۔ بڑی مہربانی سائیں، صدا سلامت رہو۔ شاہ جی جتھا ہوں تمہارا مجمع پہنچ گیا ہے، انہاں کو پیچھے تو میں ہٹن دیونا ہی نہیں، ایک مصرع ایسا پڑھا بھائی جڑا نقش بن ونجے۔ مہربانی سائیں، مہربانی سائیں، بھائی یہ تکڑے تھی کہ نیازیں گھن دیا ہوتے
شعر ہی پڑھ دیا اور راہ تے حساب کتاب کرے سوں تواڈے گھر وسدے ہوون مرشد بابا اگلے مصرے دے وچ میں اپنے ڈاڈے امیر دے اختیارات پہ رسائنا ویسے کہ خاک انسان دی ضرورت نہیں جو پیر علی دے اختیارات رسے لیکن جتنی ایک انسانی ذہن دی لیمٹ ہے کیپیسٹی ہے اس دائرہ کار دے وچ رہ کے میں پیر علی دے اختیارات پہ رسائنا ویسے اختیارات ملتان دی نگری تے کھڑ کے جناب شاہ شمس تبریز ہی دسے ہیں انہاں کا خورشید فلک عکس در تاج علی ہے اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے سلامت رہا میں نہیں آخر تو یک زباں ہو کے نعرہ حیدری پیر بابا میں اپنے سوزیاں کو آکھا ہے کوئی کہیں عام بندے دی گلتا ہے نہیں نبی پہ فرمائندن یا علی تو وہ مشکل کشا ہے جو میری مدد تکی تھی ظاہری طور تے لیکن یا علی پس سے پردہ تے ہر نبی دی امداد کی تھی میں آکھے واقعات نال کتاباں بھریاں ہوئی ہیں وہ کتاباں دے وچوں چیدہ واقعات چاہوں انہوں کو مصرے دے وچ شٹ کروں مومنوں کو سناؤں جو میرے پیر امیر کتھا ون کے نبیاں دی مدد کی تھی جو جاگدہ بیٹھا ہے تا گل میں اتھو شروع کرن لگا آدم تے ہوا نکھڑے انہاں نو ملایا شاہ بھڑنو دا انہوں کندھیے لایا نبی ابراہیم آگویت گلزار بنایا یونس نو مچھلی کھا انہوں ہتھ بچوایا یوسف نو خوب چکڑ کے شاہ مصر بنایا شاہ اتھ جلوہ بکھایا چھپ چھپ کے کل نبیاں راہ رستہ بنایا خندق احزاب چکیتا دشمن دا صفایا خیبر دے وزنی در نالنگلی اڈایا جس جنگ دا حال تو پڑھ لائے جس جنگ دا حال تو پڑھ لے لوہا منوایا شاہ نے ایلی پہلوان آج تھودا جنگ دا سامان آیا اتھو دا ایلی پہلوان آج تھودا مہربانی سائیں ایک قصیدہ تو میں نمہ شروع کیتا ہے تو میں کہ جناب کو سنوا رہے ہوں بار بار حکم ہے کہ قصیدہ ضرور پڑھنے مولا عباس علمدار دی آمد دا کیونکہ قرار کے ہر ایک آنگن پہ اس کے عکاس کا پرچم ہے ہر سچے دل کی سانسوں پہ سچ کے احساس کا پرچم ہے اس دیش کی سب دیواروں سے سب جھوٹے جھنڈے اتر گئے یا پاکستان کا جھنڈا ہے یا پھر عباس کا پرچم ہے یا پاکستان کا جھنڈا ہے یا پھر عباس کا پرچم ہے اور سائیں منظور پڑھ دیا ہے کہ کربل میں سر کٹا کے میرے رب ذوالجلال کربل میں سر کٹا کے میرے رب ذوالجلال سالار کربلا نے تیرا پاس رکھ لیا اور مشکل پڑی خلیج میں تو صدر عراق نے میزائلوں کا نام بھی عباس رکھ دیا مہربانی سائیں میزائلوں کا نام بھی عباس رکھ دیا اور کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے اب ایک خوف اس کے مقدر کا ساتھ ہے اور کیا ہاتھ ہو گیا ہے امیہ کی نسل سے اب تو گلی گلی میں ہی غازی کا ہاتھ ہے ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے یہ ہوں جڑا میں قصیدہ ہوں پیا پڑھدا یہ سارے کچھی دے اپنے انداز دا سرکی انداز دا قصیدہ کیونکہ اپر پنجاب دے ذاکر توارے کول بڑے پڑھ دیں بڑے کمال قصیدہ پڑھ دیں ہوں میں والا جی میں سارا انداز ہے میں سرکار عباس دی آمد بھی پڑھدا میر انیس لکھدا ہے کہ پنجا جو ذو فگن ہے علم پہ یقین کا سورج چمک رہا ہے یہ ام البنین کا عرض کیتا ہے سردار غازیدہ
سرکار غازیدار سردار غازیدار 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 ہاں غازیدار شابان پاک دی جہاں چار ہوئی تلو یزدان دی طرفوں اعلان ہوئے شروع شابان پاک جہاں چار ہوئے یزدان دی طرفوں اعلان ہوئے بے آس لوگاں دی ایک آس بھیجئے زہرا دی خواہش تے عباس بھیجئے بے آس لوگاں ایک آس بھیجئے زہرا دی خواہش عباس بھیجئے عباس مولا دا ظہور ہو حضور آ گئے جگنور ہو گیا ہے عباس مولا ظہور ہو حضور آ جگنور ہو گیا ہے بھیڑان کیتا ویران کیتا ام البلین جئی امان کیتا دیدار غازی دا سردار غازیدار سرکار غازیدار آباد راویں مرشد بابا مولا عباس دا ایک لقب ہے ترکھے گھوڑے دا سوار اسا علم دے تلے وانج کے دعا نہیں منگتے کہ تیز گھوڑے دا سوار ساری مدد گوا ہون اس روایت کو چاہ کے قصیدے دے مصرے دے وچ سٹ کر لیتا ہے حب جینو غازی دی لولو وچ ہوندی یہ غازی پاک دی جمو وچ ہوندی ہے حب جینو غازی دی لولو وچ ہوندی ہے یہ غازی پاک جمو وچ ہوندی دکھی سڑیندا ہے اندی آسیا ویندا ہے اکھیں جو ہوندی ہے عباس آ ویندا ہے دکھی سڑیندا ہے اندی آسیا ویندا ہے اکھیں جو ہوندی ہے عباس آ ویندا ہے جہان ڈٹھا ہے کیدا طریقہ جہان ڈٹھا کیدا طریقہ رہوار غازی دا سردار غازیدار سرکار غازیدار حیدری مرشد بابا ڈھیر سارے مصرین مہربانی سائیں وہ درمیان والے شیر چھوڑی وینا اچھا سائیں بزرگ آدھن میں مصرے نہ چھوڑو جے مصرے نہیں چھوڑنے تو بغیر تشریح دے تریجا شیر پہ پڑھ دے ہیں مقدی مکاویے لمحہ نہ جاویے بھیسان چھوڑ کے مقصد تے آویے مقدی مکاویے لمحہ نہ جاویے بھیسان چھوڑ کے مقصد تے آویے بحث عباس تے چمن فضول ہے جنت عباس دے قدماں دی دھول ہے بحث عباس چمن فضول ہے جنت عباس قدماں دی دھول کن دھر نہ پوسیا کچھ کر نہ پوسیا جنت دی لوڑ وط بڑ نہ پوسیا حبدار غازی دا سردار غازیدار سرکار غازیدار بڑی مہربانی سائیں صدا سلامت رہو ہندوستان دا ایک شاعر ہے صاحبزادہ شبیر الحسن نقشبندی اندر کی میں تھے میں کو کھڑی جا قطع یاد آگے وہ رب تا نہیں بنتا ویسے میں کو یاد آگے وہ لکھتا ہے کہ نبی تھے علی کو ولی کہنے والے نبی تھے علی کو ولی کہنے والے اور ولی بن گئے یا علی کہنے والے ولی بن گئے یا علی کہنے والے مرشد بابا قصیدے دا آخری مصرع پڑھنا لگا 14 دسایا ہے الفاظ وکھرے سادے قصیداں دے انداز وکھرے ہیں 14 دسایا ہے الفاظ وکھرے سادے قصیدہ انداز وکھرے ذاکر سڈایا ہے لنگر پکایا ہے ماحول مجلس دا سونا بڑھایا ہے ذاکر سڈایا لنگر پکایا ماحول مجلس دا سونا بڑھایا ہے
حلالی ہون دا ثبوت دیونا ہے کچا نہیں دیونا مضبوط دیونا ہے حلالی یہ تو مجمع نال گل کچا نہیں دے مضبوط دے ول اچا بول تے بازو کھول ول اچا تے بازو کھول نعرہ مار غازی دا سردار سرکار غازی دا آؤ بسم اللہ چلو کی بلاونا پہنچ گئے میری طرفوں آنکھیں ظافر کو میری طرفوں آنکھیں ظافر کو تے شالا ہووی خوشی نصیب تیرے پتر کو سہرے پاواں ہاں میرے ہیں حالات عجیب نیاز حسین سمجھ کے رہو میں صدقے تھی ماں تیرے پتر کو سہرے پاواں ہاں میرے ہیں حالات عجیب میرے امام ایک گل ہور بھی کی تھی ہے مرشد بابا اللہ کرے میں منظر کشی کر گئی نا سیادہ دے میں کوں وچ کربل دے کر گئی ہے تے عباس دی موت غریب ہو میں اصغر وے لگینا بیٹھا یگوں وقت نماز قریب وسارا میں قصیدے دے بعد سوز دی ذاکری دے وچ باندھی واسطے پڑھا ویندا ہے بھئی سنن والا کو موضوع سمجھ آ ونجے بھئی ذاکر وہ کیڑے موضوع تے مصائب پڑھنا ہے چھویں آقا دی حویلی ایک مجلس پہ ہوندی ہے تے مجلس دے وچ ایک مومن اٹھی کے امام تے سوال کیتا کہ مولا اسا ذاکراں کول تو روز سننے ہیں اج تساں آپ ذاکر بنو تے تساں سا کو دسو جو 10ویں دی دیگر تواڈے ڈاڈے کو زخم کتنے ہیں دو روایتاں سن گنو تے بانی مجلس دا حکم ہے میں ایک مرثیہ پڑھنا ہے ممبر شاہ صاحب دے حوالے تواڈے ڈاڈے کو زخم کتنے ہیں امام رو پے تے مولا فرمایا کہ 10ویں دی دیگر میرا ڈاڈا اتنا زخمی ہائی کہ اگر سامنے کھڑ کے دیکھوا تو کنڈ والے پاسے آندھ ہوئے بندہ ہی نظر دہائی اور اسے روایت کو جڑے پرانے ذاکر ہیں پردے چ پڑھ دیں جو مومنہ دا دل نہ دکھے کہ دیگر لے اتنا زخمی ہے جو لمحے دی ہوا اوبھے پہ گزر دی اوبھے دی ہوا لمحے پہ گزر دی اتنا زخمی اکبر دا بابا اور سین تیری نوکری قبول فرماوے تھوڑا پرسہ قبول فرماوے ایک میں روایت پڑھا لگا اور مسلح تے کوئی گل یاد آئی تو اکھی وس پوسن تسا محرم دے وچ ڈٹھا ہو سی کہ کربلا دے جتنے مرشد بابا شہید ہیں اکثر دے سارے امام بارگاہ دے جنازے برآمد تھی میں تھوڑی جی تشریح چا کروں جڑے بچے آئے بیٹھے یہ بھی سمجھ ونجن جناب مسلم دا جنازہ برآمد تھیا ہو سی جوڑی دے جنازے آئے ہو سن اگر شہادت پڑھی ونجے تو میری عالیہ سین دے پتروں دے جنازے برآمد تھی شہزادہ علی اکبر دا جنازہ شہزادہ علی اصغر دا جھولان ہے اور محرم دے جڑی مجلس ہے شہزادہ علی اصغر دے حوالے نال اس دی سارا سال توارے سارے تو زیادہ تانگ پردے داراں کو ہوندی ہے جو کہ اکثر جڑیاں منتا ہیں وہ یا جوڑی دیاں شبیاں تے ہوندیاں یا شہزادہ دے جھولے تے میرے گل کرن دا مقصد ہے کہ اکثر شہیداں دے جنازے جو کچھ شہید ایسے جنہاں دیاں شبیاں آندیاں
ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਸ਼ਹੀਦ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਮੁਰਸ਼ਦ ਬਾਬਾ ਇੱਕ ਦਾ ਅਲਮ ਦੂਜੇ ਦਾ ਜ਼ੁਲਜਨਾ ਜੇ ਤੂੰ ਥੱਕ ਨਹੀਂ ਗਿਆ ਤਾਂ ਤਸ਼ਰੀਹ ਮੈਂ ਕਰੀ ਨਾ ਜਿੰਦਾ ਅਲਮ ਬਰਾਮਦ ਕਰਾਂਦੇ ਹੈ ਉਹਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣ ਦੇ ਕਾਬਿਲ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿੰਦਾ ਜ਼ੁਲਜਨਾ ਬਰਾਮਦ ਕਰਾਂਦੇ ਹੈ ਦੀਗਰੇ ਲੈ ਉਹਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣ ਵਾਲਾ ਹੈ ਕੋਈ ਨਾ आबाद रहे सैन तेरा पुरसा कबूल फरमावे मैं बिल्कुल करीब पहुँच गया मैं आखिया जाता जुल जनाह बरामद करेंदे उनकी लाश चावण वाला हाई कोई ना और सारे सरेकी बेल्ट के बड़े कमाल खतीब हैं मौलवी बिस्मिल्ला मौलवी अमीर अफजल राकड़ साहब इतना उन्होंने एक जुमला मेरे को याद है वो पढ़ते हैं कि मोमनो लाशा हमेशा करीबी रिश्तेदार दफनाने एक बई मिसाल च देवां मसलन वसेब को फौतकी हो वने जिन्हें तुसा सा परचावण वास्ते वेंदे हैं अगर कोई पिंडाल उच्चे वैन करके रोंदा पिया हो तो पूछना नहीं पौंदा जो कौन है वो तो सबको अंदाजा थी वेंदा टुर वजण वाले दा कोई करीबी है अच्छा तो अगर कोई आखे तू संभाहो तो मैं कफन घेना ना या कोई आखे मैं कबर बनवाना बात भी अंदाजा थी वेंदे कोई करीबी है इसका मकसद है कि लाशा हमेशा करीबी रिश्तेदार दफनाने राकड़ साहब पढ़ते हैं मोमनो जे लाशा करीबी रिश्तेदार दफनाने तो 10वीं दी दीगर मजलूम हुसैन को कौन दफन करे हा जो इमाम हुसैन दी माँ दा न कोई भिरा है ते न कोई भेण है वारिस बना कोई नहीं बिस्मिल्ला बिस्मिल्ला 1000 दफा पढ़ा वारिस बना कोई नहीं लाशा पईयां रही हैं और उन्हां जवाना दी लाशा जिन्हां को मामा कंडे ही ना लगाने नहीं बिस्मिल्ला अच्छा बिस्मिल्ला सदा सलामत रहो एक रिवायत बई सुन गए ना रावी लिख देन कि 10वीं वाले ने जितना जख्मी है अली अकबर दा बाबा जितना जख्मी है लेकिन भेण दे आखण ते अली अकबर दे बाबे मैदान करबला 7 हमले कीते हमले इतने वड्डे जिन्होंने कई कई किताबां लिखिया गई गैर मुस्लिम राइटर जिहड़े हैं उन्हां भी वो अपनी किताबां दे विच सारे वाकियात कलमबंद कीते क्योंकि हुण तफसील नाल मजमून पढ़न दा टाइम नहीं जदों उमर इब्न साद आखाई ना हुसैन तेरी फौज मुक गई है पुत्र भिरा भतरीजे तो मारे गए नहीं अगर थक गए तो होनी बैयत कर मेरे मौला फरमाया है कि उमर साथ मैं ते बैयत जोड़ नहीं मैं बैयत करनी होवे तो आध रात ले मदीने चो भेणी नाल ला के नटू रहो हाँ इमाम फरमाई मजबूर समझी मैं नेज़े दी चुंझ दे नाल एक लकीर पे छिके ना तू सिपाहियों को पानी पिला फौज दे दस्ते तैयार कर हुसैन दा वादा है मेरी तकबीर दी सदा तो पहले ये पहला हमला मुकण तो पहले अगर तेरा हिक सिपाही ये लकीर अबूर कर गया तो मैं तेरे हाथ ते बैयत करे सा ये इमाम वादा कीता और दर्जात बुलंद हमन बाबे मुरीद अब्बास लंगा दे वो पढ़ते हैं कि उन लकीर दे पहुँचण तो पहले इस अंदाज का हमला कीता अली अकबर दे बाबे कि 22,000 सिपाही दे सर एक पासे हैं तो धड़ एक पासे हैं ये है तसे हुसैन का पहला हमला मैं बिल्कुल समेट गया इतना ही मरसिया पढ़ना है ये है पहला हमला फिर इमाम हुसैन शाह जी हमले कीते 7 हमले वड्डे लेकिन इन्हां दे विचों जिहड़ा अकबर दे बाबे त्रीजा हमला कीता है ना वो तो इतना वड्डा है जो इमाम मेमना को मैसरा तो उलट दिता है मैसरा को मेमना ते पलटा दिता है बजदियों या फौजों को कूफा दियां दीवारां वंज रोका है रावी हैरान थी गए भाई वजह तलाश करो वजह क्या है हमले इमाम हुसैन दे सारे वड्डे हैं ये त्रीजे हमले दे टाइम हुसैन एडी जलाल क्यों आ गए शाह जी बड़ी मेहनत के बाद एक आलिम दीन इसकी वजह तलाश करके अपनी किताब में लिखी हो सके मोमनो 10वीं वाले ने हमले इमाम हुसैन दे सारे वड्डे हैं लेकिन त्रीजा हमला अकबर दे बाबे सब तो वड्डा इस वास्ते कीता है वो थे लड़दे अचानक इमाम हुसैन दा घोड़ा उथों आ गुजरा जिथा बाजू कटवा के अब्बास सुता पिया है जिथा बाजू कटवा के फुरात दे बिस्मिल्ला फुरात दे किनारे अब्बास सुता पिया है वो आदे भिरा को देते गए जलाली वधदा गया इस वास्ते ये हमले दे विच शिद्दत ज़्यादा है बस ख़त्म 7 हमले कीते 8वें हमले की तैयारी छाई जिन्हें कि बीबी सद मारा प्यू दे जलाल दिखाए नहीं माँ तो तेरा सजदा देखण आई है कर तयम्मम पढ़ नमाज नबी भी तेरा सजदा देखण टीबे करबला ते पहुँच गए माँ की गल सुन के पीर बाबा भज दे घोड़े तो लह गई अली अकबर दा बाबा अच्छा हुसैन बादशाह तो लह गए ये जो नमाज का टाइम करीब आई खैमा दे दर तू मिट्टी घेन के कौन टुरा है 4 साल धी टुरी है ना खत्म हो गई मजलिस
جنہ لوگاں کو گھراں تھو اولاد تھو کائنات دے ہر دکھ تو بطول دیاں دھیاں دے درد پیارن بابا وین پڑھ دا میر نیس لکھ دے مدینہ کہاں مدینہ کہاں اور کہاں کربلا کہاں کا مسافر کہاں لٹ گیا سین تیرا پرسہ قبول فرماوے مرشد بابا میں صدقے تھی پہوں مٹی گھن کے 4 سالہ دھی ٹوری آئی میرے توارے ہوتے ایک سوال ہے اور اس تو پہلے بابے انہیں ایک جملہ پڑھ دیں بابے صابر حسین شاہ بابا او بھی سن گھنو بابے انہیں پڑھ دیں کہ مومنو کوئی وکھرا رشتے پیوتے دھی دا بھامیں جاگیراں جائیداداں مربع پہ ہومن کاراں کوٹھیاں پہ ہومن لیکن وات بھی دھیاں آلے ہوندے غریبن جے دھیاں آلے شاجی غریب ہوندن میرے توارے ہوتے ایک سوال ہے نبی دے بعد نبی دی دھی بھی رول گئی چھتری شہران دے وچ میرے پیر علی دیاں دھیاں ہی رول گئیاں توارے پورے بیلٹ دا چنو ہویا مجمع بھامیں علی دیاں دھیاں رولیاں شاہ جی نبی دی دھی رولی لیکن آج تک نبی یا علی کو کہیں غریب تا نہیں صدا اور جندہ قصہ میں کھڑا پڑ دا ان کو آج تائیں لوگ سڑیں دے غریب حسین جے تو رونا چاہنا ہے میں پیو تے دھیاں تے مشترکہ دکھ پیا پڑ دا پیو بھی ہے غریب دھیاں بھی غریب رول کے مار گئیاں ہنا دے او نصیب ہے نائے بسم اللہ بسم اللہ بسم اللہ سین تیرا پرسہ قبول فرماوے وال پھاڑے نہ پیو بھی ہے غریب دھیاں بھی رول کے مار گئیاں ہنا دے او نصیب ہے نائے پیو بھی ہے سید معافی دی بھائی رول کے مار گئیاں ہنا دے او نصیب ہے نائے ایک بھیرا دے پیر کج کے رو دی رہ گئی دوجھی پیو دے سینے کی تے لوہ دی رہ گئی تریجھیو ہے جائیں دا سارا گھر لٹا ہے کربلا صدقے بسم اللہ سیدزادہ وال پڑھنے نہ پیو بھی ہے غریب دھیاں بھی رول کے مارے گئیاں ہنا دے ہائے پیو بھی ہے غریب دھیاں خیر بھائی مرشد بابا بڑے سونے انداز نال توارے مجمع وین وصول کیتا ہے او ایک دفعہ کربلا جل دے آئے بابا جی یہ جڑا نماز دا ٹائم قریب آیا ہے راوی لکھتے ہیں جی تھا نبی ٹبے چھوڑ گئے تے نماز دا ٹائم میرے امام فرمایا اماں فضا اماں آکے میری دھی کو گھن وائیں جناب فضا دے گال دے وچ بھی دیاں باہیں راوی لکھتے ہیں سین ٹر دے پہائن این ظالم نے امام حسین دے گال تے ضربہ مارنی شروع کی دیا بی جناب فضا دے گال دے وچ باہیں کڑھائی ہیں آکے شمر دے خنجر دے وچ ہاتھ پائے رو کے بی کھڑی آدھی دھی دے دے پیو کو تو مرے دے ظالمہ ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا رومانڈے بسم اللہ پرسہ قبول ہوئی وال پانی نہ دھی دے پیو کو تو مرے دے ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا ہے معافی دے میں ترائے دے ہاں دا پیاس جام پانی دا پلا پارا پارا نات کے قرآن بیٹھا ہے زخم ان ہزار لولوہان بعد پتران دے ای جگت جیونا ہے کیا حیا کرو سیدزادہ بس ایک آخری بین چھوڑی بہندہ ممبر بابا ضربان چل دیا رہی ہیں ادھر راوی حمید ابن مسلم حمیدہ دے میں دیدہ کھڑا ہے بچی کہیں ملے سجے بھج دیئے آدھے بڑے چارے لائس آدھے کہیں ملے کھبے بھج دیئے حمیدہ دے میں دیکھنا چاہتا ہے ہم دیکھا بچی کرنا کیا چاہتا ہے آدھے آخر تے 4 سالہ بچی اون پاسے دوڑی فرات دے کنارے جتھا غازی دی لاش آئی آدھے آکے چاچے دی لاش تے جھڑ پئیے رو کے کھڑی آدھے چاچا غازی جہدہ تو غلام بن کے رہے گالیوں دے تے خنجر چل دا کی میں دے دا رومانڈے اچھا بسم اللہ وال پڑھنے نا چاچا غازی جہدہ تو غلام بن کے رہے
گالیوں دے تے خنجر چلدا کیویں دے دا پے ایک منٹ اور پڑھا جا ٹھہر بھائی بس بابا 13 ضربہ نال کس گئی حسین حمید ابن مسلم آدھے حسین دی شہادت بعد آدھے کربلا دی نگری تے دو نیزے بلند ہوئے آدھے جنہ دے وچوں ایک نیزہ مشرق والے پاس اٹھائے حمید آدھے دوجا نیزہ مغرب والے پاس اٹھائے تے عمر ابن سعد سپاہیاں کو حکم دیتا ہے جلدی کرو انہاں دوہاں نیزہ کو اکٹھا کر دیو آدھے جیویں جیویں نیزہ اکٹھے تھی دے گئے حمید آدھے نگری کربلا اس زلزلہ وقت لگی ہے تے کوفین جدے سیندہ جو نیزہ تھی نوک تے کیا ہی پہلے نیزے تے زخمی سر حسین دوجھے نیزے تے ام المصائب دی ردا ہے ٹھہر بھائی بسم اللہ چھوڑی ویندہ ممبر اچھا بابا وال پانے نا پہلے نیزے تے زخمی سر حسین دا دوجھے نیزے تے ام المصائب دی ردا ہے پہلے نیزے زخمی سر حسین دا دوجھے نیزے تے ام المصائب دی ردا 4 سال دی معصوم تھی حسین کر کے منہ نجف دے پاس آدھی رہ گئی نجف دا والی پوتری اجڑ گئی اللہ رحمت اللہ ہے مالک عبادت قبول فرمائے